نوجوانوں جڑے ویلے کونین دے والی صلی اللہ علیہ وسلم ملک شام پہنچے میسرہ کے اندر ہر سال آندے رہے پر جنہ منافع اس سال ہویا کدے نہیں ہویا میسرہ کے اندر مو مگے داؤں پہ مل دینے لوگ سودا خریدن نہیں آندے کون ہے دے والی دا جمال بیکھن آندے نے جیڑا آندے مو مگیاں قیمتہ دے کے لگا جاندہ ایک بابے نے کمبل پسند کیتا مولانا جامی فرما دینے آپ شواہد النبوت لکھ دینے ایک بابے نے کمبل پسند کر لیا میسرہ کے اندر نبی پاک خیمے دی اندر چلے گئے میں انہوں مہنگا دسی آؤں ڈبل قیمت دسی بابا کہنے لگا پتاں دی قسم چکے دس ایک کمبل ہی تینے دائے کہ میں کمبل خرید لواں گا اندر کملی والے دے کنہ جب بابے دی آواز آئی بڑے جلال کملی والے خیمے چبا رہے فرمایا بابا جا جاؤ سودا خریدنا نہیں خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ کملی والے دے چہرے تے پئی اکھاں دی اتھرو آ گئے رو کے کہنے لگا سنیا ناراض نہ ہو جویں آکھے گا اوویں کر لواں اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ بڑیاں پریشان بیٹھیاں تھے حضرت صفیہ آئیاں فرما دیا خدیجہ کیوں پریشان خیریت حضرت اما خدیجہ فرمان لگیاں کہ صفیہ تینوں پتہ میرا تجارت دا قافلہ ہر سال ملک شام جاندہ ہے اس سال بھی چلے میں اس تو پریشانہ کہ میں لوگوں نے تنخواہ دے کے کاروبار چلا رہی ہیں تو لوگ ادھا مال کھا جاندے نے ادھا مینوں دے دینے آپ فرمان لگیاں کہ صفیہ میں پریشانہ کہ کاش میرا باپ ہوندہ میرا شوہر ہوندہ کو بھائی ہوندہ میرا کاروبار سنبھالدہ میرا کوئی بھی نہیں زمانے بچ پھر کے بیکھاں کہ امانت دار تو دیانت دار کو ملتا ہی نہیں کاروبار کنوں دے حضرت صفیہ فرمان لگیاں خدیجہ جب تو آنکھیں تے ایک دیانت دار نو میں جاننی ہے اما خدیجہ فرمان لگی صفیہ اس معاشرے چھ دیانتدار کتھو آ گیا فرمان لگی یاد کر میں تینوں کہنی ہے نا میرا کہ بتیجہ محمد ہے آپ فرما دیا ہوں ایڈا امانت داری کہ مکہ دے لوگوں نے محمد نہیں کہہ دے لوگوں نے صادق دی امین کہہ کے بلا دے تے جے تو آکھے تے میں محمد نو بلاما تیرا کاروبار سوالے آکھے بلاؤ حضرت صفیہ نے حضور نو پیغام بھیجا کہ ذرا خدیجہ دے محل آیا جے ادھر اما خدیجہ الکبریٰ دی بچپن دی سہیلی سی جدہ نام سی نفیسہ خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا تے حضرت صفیہ نو بھی بٹھا لیا درمیان چک باریک سارا پردہ لٹکا لیا تے او سامنے محل دا دروازہ جتھو گزر کے حضور نے ہونا نوجوانوں چک پھٹیاں والیوں ادھر حضور علیہ السلام تشریف لے کے خرامہ ٹر دے آ رہے ادھر حضور آ رہے تے ادھر خدیجہ تے صفیہ تے نفیسہ بیٹھیاں انج کر کے دروازہ کھلیا نا تے حضور آئے اما خدیجہ الکبریٰ دی نگاہ حضور دے چہرے تے بئی تے دل آو گیا پہلی نگاہ جدو حضور دے چہرے تے پئی تے فرما دیا اے تے وہی سورج ہے جڑا مخابے چوے کو اتے آئی سورج ہے کأن الشمس تجری فی وجہ سراجا منیرا پہلی نگاہ پئی چہرہ مصطفیٰ تے فرما دیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں مجھے کھا کے پھبن کو سناؤ کے سخن مورا بھونک دیا سب تن من تن ہوگی یاد اجازت ہوئے تو ایک باری پھر پڑھا تُسی سارے نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ در کوئی شہید نہ ہو جائے کئی بیلی کروی صلاح کر کے انہوں نے مولوی ٹل لالے میں نہیں بولا میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا انہوں نے میں بھی نہیں جو بلا سکتا
جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ. ہے تے ہندی ہے پر میں آسان کر کے سمجھاون لگا. کون ہے والی دے چہرے تے نگاہ پئی فرما دیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا بھونک دیا سب تن من دن. اما فرما دیا دل ہو گیا. میرے آقا خرامہ خرامہ ٹورے ٹورے آکے نہ تے اوپر دے دوسری طرف بیٹھ گئے. میرے آقا نے آؤندے بول کے نہ تے مٹھا جا بول کے حضور نے فرمایا ہو جان میں نے کیوں بلائے. اما خدیجہ پکار کے کہہ لگی ہیں جی میرا قافلہ ملک شام تجارت لے جا رہے. میں چاہنی ہے کہ تسی میرا کاروبار سنبھالو تے میرا سامان بیچ کے آؤ. نبی کریم علیہ السلام نے فرمایا خدیجہ میں تیرا سامان پوری دیانتداری تے امانتداری نال بیچ کے آواں گا. میری پھوپھو نے پیغام بھیجے میں تہاڈا کام کر دے گا. نوجوانوں ہوں توجہ میرے والا. اما خدیجہ دے لبوں چوں ایک جملہ نکل گیا کہنے لگیاں تنخواہ کی نہیں لبو گے. بس یہ جملہ نکلیا تے حضور دی او جڑی ہاشمی رگ پھڑ گئی. میرے آقا آپ تاجر حضور دے ابو جی تاجر دادا جی تاجر حضور دے تائے چاچے خاندانی تاجر عرب دے بڑے یہ تے حضور پھوپھو دے کہنتے آئے. پر جدو تنخواہ دی گل آئی تے حضور دی ہاشمی رگ پھڑ گئی. حضور اٹھ کے نہ تے ٹور پہ دروازے والے تے مڑ کے فرمان لگے خدیجہ سی کو تنو تنخواہ لین والے لگنے. اما خدیجہ جدو حضور دی کنڈ ویکھی تے حضور نو جاندہ ویکھیا تے طرف اٹھیاں طرف کے کہہ دیا محمد تسی کیویں راضی ہو. میرے آقا فرمان لگے سامان تیرا دیانتداری نہ بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا نا وہ ادھا تو ہڈا تے ادھا ساڈا. اما خدیجہ دل میں کی خوش ہو گئی ہیں تے کہہ لگے جی مینوں منظور ہے تے دل چ کہنے لگے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں نہ کرے. او حساب تے شریکاں نال کری دے نے حبیباں نال حساب تے نہیں نہ کری دے. او یار جڑا شریک ہوے اودے نال ادو اد دا فیصلہ کری دے ادو اد دا فیصلہ کری دے اودے نال حساب کتاب کری دے نے. تے جڑا حبیب ہوے نا اودے نال حساب نہیں کری دے. اونوں آکھی دا کلی بھی تواڈی جلی بھی تواڈی گھر بھی تواڈا ویڑا بھی تواڈا تے اسی بھی تواڈے. شریکہ نال حساب کر رہے ہیں محبوبہ نال حساب کری نہ کری دے. اکھے سونے ہے ہی سارا کچھ دے رہے. ہن نوجوانوں جدو قافلہ ٹرن دا ویلا آیا توجہ ہے نا سارے نہیں میرے ول بھائی. یہ داستان تے بڑی لمبی ہے مینوں کئی گھنٹے لگ دے نے سنان دے. یہ سیرت دا ایک باب ہے میرے نبی دی جوانی دا ایک باب. میری ملت دے نوجوانوں حضور علیہ السلام نے جدو قافلے دے ٹرن دا ویلا آیا نا تے نبی پاک دی پھپھو چاچے تائے آگے. اور یاد رکھیو اس قافلے دے اندر ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف صفوان بن امیہ مکہ دے بڑے بڑے تاجرہ دا سامان سی. پر یاد رکھیو سارے دا سامان ایک پلڑے چتے حضور اما خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ سی. اما خدیجۃ الکبریٰ دا ایک بڑا پرانا نوکر سی جدا نام سی میسرہ. اما خدیجہ میسرہ نے پچھلے کمرے چلے گئی ہیں تو انہوں جا کے کہہ لگی ہر سال میرا سامان تو لے کے جانا ہے. اس بار بھی تو جاوے گا پر اگے جانا ہے مالک بن کے ہن جانا ہے نوکر بن کے. میں تینوں تنخواہ ڈبل کرا دیواں گی میرا ایک کم کر کے. وہ طرف کے کہہ لگا میں کسی دی غلامی نہیں کرنی میں تہاڈا غلام ہاں میں ہور کسی دی غلام. مینوں کیدا غلام بنا لگی ہو. کھڑکی کھولی حضور والی اشارہ کر کے نا فرما لگی او سونے دی غلامی کرنی. میسرہ کہنے لگا خدیجہ جی او دی غلامی کرنی پھر تینوں کہن دی لوڑ کوئی نہیں. او دا مکھ وے کے غلامی کرنو دل پیا کردا ہے. میں حاضر ہاں دسو کی ڈیوٹی ہے. اما خدیجہ فرما دیا مکہ چ مشہور ہے کہ محمد صادق تے امین ہے تو سفر تے نال چلے. سیانے لوگ کہندے نے کسی بندے نو آزمانا ہوے نا او دی اصلیت ویکھنی ہوے تے او دے نال سفر کر کے ویکھو. فرما دیا سفر تے چلے ہیں تے ذرا ویکھی جویں دا لوگ کہندے نے اوویں دا ہی ہے. آئی تیری ڈیوٹی ہے تنخواہ میں تنوں ڈبل دے ہوں. ہن میسرہ میرے نبی نانا جسوسی لیلان جا رہے. ادھر کونین دے والی صلی اللہ علیہ وسلم تیار ہو کے آئے. پردیس سے ملک شام پہلی باری تجارت کاروبار لی میرے نبی چلے نے. اے بھٹی صاحب کی نام جی بھٹی محمد کبیر بھٹی.
وہ اٹلی گئے پردیس گئے ماں نے روندیاں ٹوریا ہوئے گا باپ نے روندیاں ٹوریا ہوئے گا بہنا بھائی روندے ہوں گے جدو ٹوریا ہوئے گا کہ پردیس چلے یا کوئی بھی پردیس کاروبار میں جاوے تو ماں باپ روندے ٹور دے پتہ نہیں ملاقات کدو ہونی ہے جدو میرے نبی ٹورے تھے ماں بھی کوئی نہیں تھے باپ بھی کوئی نہیں سر تے سایہ ہی کوئی نہیں کملی والے جدو مکے جو پہلی باری کاروبار کرن واسطے ملک شام لے جا رہے تو میرے نبی دیاں اکھاں جو اتھرو خیال کیے کدے اج ماں ہوندی تے متھی چمو کے ٹور دی اج کدے باپ ہوندا تے شفقت نہ سین لا کے دعاواں دے کے ٹوردا کونین دے والی رون لگ پے تے میرے نبی دیا پھپھو بھی رون لگ پیاں چاچے بھی رون لگ پے تائے بھی رون لگ پے کاش اج محمد دی ماں تے باپ زندہ ہوندے چک بھٹیاں والے ہو ماں پہ ٹھڑ جا منہ خوشی آوے تے یاد ماں پہ ہوندے نے دکھ آوے تے یاد ماں پہ ہوندے اے رمضان شریف دا مہینہ ہون لگا ہے تے عید آنی ہے رمضان تو بعد اپنے پنڈ عید والے دن ویکھو سارا پنڈ نویں کپڑے پا کے عید منائے گا پر جنہاں دے ماں پہ ٹر گئے انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا لوگاں عید بنا دے تے قبرستان سے عید والے دن کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا اور جنہ عید والے دن قبرستان رونا ہے نا انہاں نے پوچھی ماں پہ کی ہوندے انہاں نے پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندے عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دیں ماں مرتے بھائی ماں پہ مکیاں دے پیر مرن بیڑا بیلا باپ مرے اے محمد بخشا اے مک جاؤنگا یہ میلا بھائی باپ مرے اے محمد بخشا اے مک جاؤنگا یہ میلا اے باپ مرے مرن کنڈ خالی اے ماں باجے محمد بچاؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بچاؤ اے کون کرے رکھوالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف میرے آقا نے ماں تے باپ دی جاندیاں یاد آئی پھپھو تائے چاچے نے متھا چمک کے میرے نبی نو ودیا کیتا جدو حضور دا قافلہ مکے تے ٹریا نا تے اما خدیجہ الکبریٰ او محل دی چھت تے چلیا گئیاں تے حضور دی جاندیاں کنڈ ویکھی تے آسمان بل ویکھ کے رو کے کہدیاں نے جاندے دی کنڈ وکھائیا تے اوندے دا چہرہ بھی وکھا دے اما خدیجہ نو تے پہلے دن حضور دی اڑیکاں لگ گئیاں کدو یہ سونے واپس آنا کدو دوبارہ چہرہ انور ویکھا گیا چکا بھٹیاں والے جدو حضور دا قافلہ ٹریا مکے تو تھوڑی دیر بعد گزریا نا بار بھی اچانک قافلہ رک گیا حضور نے میسرہ نو بلا کے فرمایا ایک قافلہ کیوں رکیا کہنے لگا کہ میرے دو اونٹ بیمار ہو گئے ٹر دے نہیں نبی کریم نے فرمایا اونٹاں نو لے آؤ تے یا میں نو لے جاؤ بھئی خوشبوان والے تسی او تے بہ جاؤ تانوں انہاں دی جاندے خدمت کر کے جائے جی سارے چلو بیٹا بیٹھ کے بسم اللہ اتھے بہ جا میرا پتر اتھے تو بہ جا شاباش چلو ہون تو سی سبحان اللہ کو مڑ واپس لے چلا تو رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اونٹا نو لے آتی یا میں نو لے جا کہنے لگا اونٹ اٹھ نہیں سکتے نبی کریم خرامہ ٹورے اونٹا کو لائے اس طرح کر کے نا کنڈ تے ہاتھ مبارک پھیرے او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہو بھی کافر جڑا بکھے آکھے
میرے کریم دے عبداللہ والے ہاتھ پھیرے تے وہ جڑا میسرا وہ کہندا میں حیران رہ گیا کہ اگے قافلہ اگے اگے جاندا سی اونٹ پیچھے پیچھے جاندے سن ہاتھ محمد دے لگے تے قافلہ پیچھے پیچھے وے تے اونٹ اگے اگے جاندے میسرا نو خیال آیا کہ جا کے خدیجہ نو آ گل سناواں گا کہ اے تے ہاتھ لا دے تے جانور بیمار بھی ٹھیک ہو جاتے تھوڑی دور اگے گئے تے میسرا کہندا میں غور کر کے ویکھیا کہ حضور دا سایہ ہی کوئی نہیں نبی کریم دا سارے بولو سایہ کوئی نہیں میرا بھی سایہ ہے تہاڈا بھی ہے اسٹینڈ اے دا بھی سایہ ہے اس مائک دا بھی سایہ ہے ہر چیز دا سایہ ہے پر او جڑی سامنے روشنی لگی نا اے جڑی لائٹ اے دا سایہ کوئی نہیں سب دا سایہ ہے ساڈے وچوں پر آ جڑیاں لائٹاں تے لگیاں سامنے چار انہاں دا سایہ کوئی نہیں اے دا مطلب جڑی لائٹ ہوے جڑی روشنی ہوے جڑی نور ہوے او دا سایہ نہیں ہوندا کدے سورج دا سایہ ویکھیا چند دا نہیں یہ دا مطلب ہے جڑا نور ہوئے نا دا سایہ نہیں ہوتا میرے نبی دا سایہ کوئی نہیں نور دا سایہ نہیں ہوتا کملی والے دا سایہ کوئی نہیں وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ بنی اسرائیل دے اللہ نے فرما بدل سایہ کر دے سن میں نے سچی دس یہ ایڈی بے وفا قوم تے بدل سایہ کر سکتے نہیں تے خدا دے محبوب تے سایہ نہیں کر سکتے بدل سایہ کر کے میرے نبی دے نال ٹوڑ دے سن سایہ کیوں نہیں دیتا ایدے تے بحث کریے وقت درکاری پر ایک کوئی گل کر دینا اے تو سا غور کرو روشنی سامنے میں نا تے میرا سایہ پیچھے میں تے جے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندے اللہ فرمایا سونیا تینوں سایہ ہی نہیں دیتا یا اللہ کیوں فرمایا تیرا سایہ بھی تیرے اگے ٹریا تیرے رب تو برداشت نہیں ہونا تیرا سایہ بھی تیرے اگے ٹریا اور بعد علماء بلکہ حضرت عثمان غنی دا کلمہ پڑھیا فرماتے ہیں اللہ نے محبوب نو سایہ نہیں دیتا کہ جے کسی دا پیر حضور دے سائے تے آگیا تو انہیں کافر ہو جانا وہ جڑا یار دے سائے دے بھی ادبی برداشت نہیں کرتا اور رب محمد دے بھی ادبی کدوں برداشت کر سکتے نوجوانوں جڑے ویلے کونین دے والی صلی اللہ علیہ وسلم کے شام پہنچے میسرا کہندا ہر سال آندے رہے پر جنہ منافع اس سال ہویا کدے نہیں ہویا میسرا کہندا اے مومو مگے داؤں پہ مل دینے لوگ سودا خریدن نہیں آندے کون ہے دے والی دا جمال ویکھن آندے نے جیڑا آندا مومگیاں قیمتاں دے کے لگا جاندا ایک بابے نے کمبل پسند کیتا مولانا جامی فرماندے نے آپ شواہد النبوت لکھ دے نے ایک بابے نے کمبل پسند کر لیا میسرا کہندا نبی پاک خیمے دے اندر چلے گئے میں انہوں مہنگا دسی آؤں ڈبل قیمت دسی بابا کہن لگا پتاں دی قسم چکے دس ایک کمبل ہی دینے دائے تے میں کمبل خرید لواں گا اندر کملی والے دے کناں جب بابے دی آواز آئی بڑے جلال کملی والے خیمے چبا رہے فرمایا بابا جا جاؤ سودا خریدنا ہی خرید نہیں خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ کملی والے دے چہرے تے پئی اکھاں تے اتھرو آ گئے رو کے کہن لگا سنیا ناراض نہ ہو کہ میں آکھے گا اوویں کر لواں کہندا بابا ڈبل قیمت تے کمبل خرید کے لے گیا تے میں نے پھر پتہ لگا اس بار سودا نہیں پیا وکدا تے مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا ہے بس پھر کونین دے والی واپس آئے اما خدیجہ الکبریٰ نے سنیا تے نفیسہ نو آکھیا جا میرا رشتہ محمد دے گھر لے جا تو آواز آئی کملی والیا تو چپ کر کے میرے بوے بیٹھا رہے جے کائنات دی ملکہ ٹر کے تیرے بوے نہ آوے تو میں نے محمد رب کون آکھے پھر خدیجہ الکبریٰ دا رشتہ آیا تو میرے نبی نے رشتہ قبول فرما لیا رشتہ قبول ہو گیا ہن اجازت دیو تو میں تانوں مٹھی جی گل سناواں تے حضور دی شادی دا دن سناواں ساڈے عظیم ثنا خان ماشاءاللہ نعت خان محمد افضل قادری صاحب سے الکوٹ دی شان تشریف لے آئے نے میں خوش آمدید کہنا جتھوں پڑھ کے آئے نے میں اوتھے جا کے جے پڑھنا میں نہ تے انتظار کر رہا سی اون تے میں جاواں اے ہن آگے نے ہن بس میں بات مختصر کرن لگا نوجوانوں کونین دے والی دی برات مکے دی گلی چ جا رہی کملی والے دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئیاں کملی والے دولہ بن کے مکے دی گلی دی اندر جا رہے نوجوانوں مکے دے عمرہ براتی نے
مکے دے رؤساء براتی نہیں، قبیلیاں دے سردار براتی نہیں، نبی پاک دے چاچے دے تہیں براتی نہیں، نبی پاک دیاں پھپھیاں براتی نہیں۔ آج تواڈے نوجوان کسے دی شادی ہو جائے سارے پنڈ والے نوں بڑا چاہے ہوے گا، پر برات وچ سب تو زیادہ چاہے انہوں ہوے گا جڑا دھولے دا بچپن دا یار ہے، انہوں بکھرا ہی چاہے ہوے گا۔ وہ کیسا منظر ہوے گا جدو کملی والے دولہ بن کے مکے دی گلی چ جا رہے ہیں، پر جنہوں بولتے جا چڑھے نے وہ محمد دا بچپن دا یار ابو بکر صدیق